تقریر شریف کہندی قبر غافل آوے او دنیا کڑی دی کڑی کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گوامی موت سر تے کھڑی ضائع عمر نہ گوامی موت سر تے کھڑی کہندی قبر غافل آوے او دنیا کڑی دی کڑی تے نام مومن صدا میں رج رشوت تو کھاوے نام مومن صدا میں رج رشوت تو کھاوے امت سونے دی اکواوے اور شرم آوے ناظری امت سونے دی اکواوے شرم آوے ناظری تے ایتھے بیٹھ نہیں انہنا او آخر میرے بچ پیڑا ایتھے بیٹھ نہیں انہنا آخر میرے بچ پیڑا ماس کیڑیاں نے کھانا ایتا مان نہ کری تے ایک دل ہونی اخیر او بڑھ کے آنے گا فقیر ایک دل ہونی اخیر بڑھ کے آنے گا فقیر چھڑ کے دنیا دی جاگیر جدوں موت نے پھڑی چھڑ کے دنیا دی جاگیر جدوں موت نے پھڑی او صدا لاگی او صدا لاگی بل بل بولے او دی صدا دا بھاگ بہارا او صدا نام پہ حسن جوانی یارو صدا صحبت ہاں ایتھے بیٹھ نہیں انہنا آخر میرے بچ بیڑا ماس کیڑیاں نے کھانا ایتا وان نہ کری ایک دل ہونی اخیر پڑھ کے آوے گا